لیکن مولوی بڑے تکڑے ہوئے پھرے۔ مولوی بڑے ڈاڈھے نیں، آہدے نیں جی یزید وی جنتی۔ سمجھ آئی؟ تے میں مولویاں نال آکھیا، مولویاں لڑو نہ، جھگڑا نہ کرو، میں تہاڈی وی من لئی۔ تسی یزید نوں وی جنت وچ لے جاؤ۔ تسی وی لڑیا نہ سمجھیا، بھئی ان کی گل ہوئی۔ تسی میری گل تے سمجھو، 2 منٹ ٹائم دیو مینوں۔ میں انہاں مولویاں نال آہنا بئی تسی اس نوں جنت وچ لے جانا ہی نا، تے میں تہاڈا تے سنیاں دا رولا مکا دینا۔ انہاں آکھیا، کیویں؟ میں کہیا جی، جیہڑی جنت دے وارث نیں حسن تے حسین، اوہدے جا نہیں سکدا۔ تے باہر تسی نو رہن۔ میرے کول بڑا سادہ جیہا کلیہ ہے کہ تسی عمل کر لو۔ انہاں آکھیا، کی؟ میں کہیا، جیہڑی جنت دے وارث حسن تے حسین نیں، رب بنائی ہے، مصطفیٰ نوں عطا فرمائی ہے، انہاں کوں حسن تے حسین نوں دتی ہے۔ اوندے چ تاں اس جانا کوئی نہیں۔ تے بغیر جنت توں تسی مولوی وی راضی کوئی نہ ہو، تے تہاڈے وی ووٹ بتھیرے نیں۔ چلو میں تہاڈا سودا کرا دینا رلوے والیاں۔ انہاں دی جنت وی ویہلی ہے۔ اینوں تسی لے کے اوہدے ٹر جاؤ، اک ٹکٹ میں ربوے والیاں دا جیویں وی ہتھ پیر بنھے انہاں دے کول لے دینا، کوئی مولوی نہیں مننے جی، ایہہ نہ جائے تے ایہہ واسطہ اندر جان۔ تے بالکل ویہلی جنت ہے۔ اگر بالکل دھکا مار کے اندر کرو، بلے بیلیا جاندی آ، توں جان تے ربوے والی ساری جنت۔ تے ہن تہانوں کوئی اعتراض ہے؟ جے اس جنت دے یزید صاحب ٹر جان تے تہانوں کیہڑا اعتراض ہے؟ اسی کوئی اوتھے جانا؟ اسی اوتھے جاواں گے جی جے حسن تے حسین۔ سادہ جیہی گل ہے۔ تے ایہدے اتے لڑائی دی پین والی گل ہے، لڑائی مک جائے۔ لو بھائی بیلیو، ہن جے کوئی آکھے نا بھائی یزید جنتی ہے، تسی آکھیا کرو، آہو، ہن سانوں وی پتہ لگ گیا ہے جنتی، توں جا چنیوٹ توں پراں سی۔ چنیوٹ توں لاہندے سرگودھا روڈ تے یزید دی جنت ہے، اوتھے جائے تاں سانوں کوئی اعتراض نہیں، بالکل جنتی۔ کوئی سمجھ آندی پئی ہے کہ کوئی نہ؟ لیکن مولوی توں صدقے جائیے، آہندے لے جانا ہے۔ میں کہیا تسی باہلا ڈاڈھا جے مشورہ لینا ہے نا، تے اس وی اوتھے ہی ہونا ہے، تسی وی لنگھ چلو۔ ہاں جی، کیونکہ جتھے پیارے لنگھ جان، اوتھے وسن تے دل کردا ہے۔ تے تہانوں بڑا پیار ہے، جتھے اوہ ہے، پر آ لنگھ چلو تے رل کے موجاں پہ لو، سانوں کوئی اعتراض نہیں۔ اسی پیر وی نہیں رکھدے اس جنت تے، ساری تہاڈی۔ گرامی قدر احباب، حضور سلطان العارفین سلطان باہو رحمۃ اللہ علیہ بولے تے آپ فرماندے، پڑھ پڑھ آفتی کرن تکبری تے ملاں کرن وڈیائی۔ تے جتھے ویکھ چنگا چوکھا، اوتھے پڑھن کلام سوائی۔ تے ساون دیاں بدلاں وانگوں تے پھرن کتاباں چائی۔ تے دوئے جہانی مٹھے میاں علی باہو، تے جنہاں کھادی وچ کمائی۔ اللہ دا قرآن والا ہے میرے دوست۔ اللہ فرمانے والا، ولا تشتروا